اللہ نے قرآن میں ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ نے ارشاد فرمایا اے جڑا کعبہ ہے، اللہ نے فرمایا اے بڑی برکتاں تے رحمتاں والا ہے، اللہ دا گھر کعبہ بھی بڑی عظمتاں والا ہے، اللہ دا گھر کعبہ بھی بڑی رحمتاں دیتا ہے۔ پھر بڑے رمضان کے مہینے دی واری آئی، اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ نے فرمایا رمضان بھی برکتاں والا ہے، میرا گھر کعبہ بھی بڑی برکتاں والا ہے، پر فرق اینا ہے کعبہ کول بلا کے رحمتاں دیتا ہے، رمضان گھر یا کے رحمتاں دیتا ہے۔ شبان المعظم دا مہینہ اپنیاں تابانیاں نو بکھیردہ ہویا جا رہے ہیں، اور اہل ایمان نے اپنے اپنے حصے دیا رحمتاں اور برکتانوں اس مہینے دے اندر سمیٹیا، اور ساڑھے کل مہمان مہینہ اللہ دا مہینہ رمضان المبارک آن والے بزرگ لوگ ارشاد فرماندے نے کہ جدوں بدل آ جائے، ہوا تیز چلنا شروع ہو جائے، تو پھر پتہ لگتا ہے کہ بارش آن والی ہے۔ بدل ہوئے ہوا تیز چلے تو وہ اندیا دیندی ہے کہ میرے تو بعد بارش آن والی ہے۔ اسی طرح ہی بزرگ ارشاد فرماندے نے کہ شبان المعظم دا مہینہ اس طرح ہے کہ جس طرح بدل چھاگے نے، رمضان آوے گا تے رحمتاں دی بارش ہو جائے گی۔ رمضان المبارک دا مہینہ اللہ دا او مبارک مہینہ ہے کہ جدے بارے میرے نبی نے ارشاد فرمایا رمضان و شہر اللہ کے رمضان اللہ دا مہینہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ اپنی حیات طیبات کے اندر رمضان مبارک آمن تو پہلے اپنے صحابہ نو رمضان دی تیاری کرواندے سن، اور رمضان مبارک دے فضائل اپنے صحابہ نو دستے سن۔ تو آج میرا جی کردہ ہے کہ میں آپ حباب نو رمضان مبارک دے حوالے دے نال چند گزارشت پیش کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی نے ارشاد فرمایا کہ رمضان المبارک دا مہینہ ایسا عظمتاں اور شانہ والا مہینہ ہے کہ اس مہینے دے اندر اللہ رب العزت جڑا بندہ ایک نفل پڑھے اللہ انہوں فرض جتنا ثواب عطا فرماندے، اور جڑا فرض ادا کرے اللہ کریم او دے فرض دا ثواب 70 گنا زیادہ فرما دیں دن۔ اس مہینے دے اندر اللہ دی رحمتاں چھم چھم برسدیاں نے، اور اہل ایمان ان رحمتاں دے اندر اپنے اپنے حصے سمیٹ دیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات طیبات معمول سی کہ رمضان مبارک دا مہینہ آمن تو 2 مہینے پہلے ہی یعنی رجب دے مہینے دے اندر ہی حضور علیہ السلام اللہ دی بارگاہ چ دعا کردے سن، عرض کردے سن یا اللہ ساڈے رجب دے مہینے چ بھی برکت عطا فرما، شعبان دے مہینے وچ بھی برکت عطا فرما، اور یا اللہ سانو رمضان مبارک دا مہینہ ویکھنا بھی نصیب فرما، اور اودیاں برکتاں بھی ساڈی نصیباں چ فرما۔ رجب دے مہینے کی حضور علیہ السلام رمضان مبارک واسطے دعاواں کرنا شروع کر دے سن، اور اپنے صحابہ دی تعلیم و تربیت فرماندے سن۔ اے نہیں کہ رمضان مبارک دا مہینہ روزے مسلمانہ تے فرض ہوئے تے اس ویلی حضور علیہ السلام رمضان دے مہینے نہ محبت کرنا شروع ہوئے، بلکہ حالے روزے فرض نہیں سن ہوئے، اس تو پہلے بھی حضور علیہ السلام غار ہرا دے اندر جڑا 1 مہینہ گزار دے سن،
علماء فرماتے ہیں کہ وہ رمضان مبارک دا مہینہ ہی سی، حال حضور علیہ السلام نے نبوت دا اعلان بھی نہیں سی اس ویلے کیتا۔ اس ویلے بھی حضور علیہ السلام ایک مہینہ غار حرا دے اندر گزار دے سن اور اللہ دی عبادت کر دے سن۔ تو علماء فرماتے ہیں کہ وہ جڑا مہینہ حضور علیہ السلام غار حرا چ گزار دے سن وہ مہینہ رمضان مبارک دا مہینہ سی۔ اور نبی پاک علیہ السلام کے غلاموں رمضان مبارک دے مہینے دے روزے فرض ہوئے 2 ہجری دے اندر، جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم اور حضور دے صحابہ ہجرت کر کے مدینے آ گئے، ہجرت تو 2 سال بعد اللہ نے روزے نو فرض فرمایا۔ اور اس دن جس دن روزے فرض ہوئے علماء فرماتے ہیں کہ اس دن سوموار دا دن سی۔ اے بھی یاد رکھیا جائے کہ حضور علیہ السلام تے جس دن پہلے دن جبریل امین وحی لے کے حاضر ہوئے سن غار حرا دے اندر، اور جبریل امین نے آ کے عرض کی تھی اقرا، اے محبوب پڑھئے، یعنی قرآن دی سب تو پہلی وحی جس دن آئی، علماء فرماتے ہیں اس دن بھی دن سوموار دا ہی سی۔ نبی پاک علیہ السلام جس دن دنیا تے تشریف لے کے جس دن حضور دی ولادت ہوئی وہ دن بھی سوموار دا دن ہی سی۔ جس دن حضور دی ولادت ہوئی وہ دن بھی سوموار دا، جس دن قرآن دا نزول ہونا شروع ہویا وہ بھی دن سوموار دا، اور جس دن اللہ نے امت مصطفیٰ تے روزن فرض فرمایا وہ بھی دن سوموار دا یہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی مبارکہ دے اندر، ظاہری زندگی اندر حضور علیہ السلام نے اپنی زندگی دے اندر 9 مرتبہ رمضان مبارک دے مہینے نو پایا۔ آپ دی حیات طیبہ دے اندر اے رمضان دا مہینہ 9 مرتبہ تشریف لے کے آیا، اور صحابہ اور حضور علیہ السلام کی کر دے سن؟ کتب سیرت فرماندے نے کہ صحابہ کرام دی زندگی دا اے معمول سی کہ روزہ دا مہینہ آمن تو 6 مہینے پہلے خوش ہونا شروع ہو جاتے سن کہ رمضان دا مہینہ آن والا ہے۔ 6 مہینے خوش رہنا رمضان دے آن تک، اور جو رمضان مبارک دا مہینہ چلا جاندہ ہے تو 6 مہینے تک صحابہ رمضان دے جدائی دے اندر دکھی رہندے نہیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی زندگی مبارکہ دا اے معمول سی۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید نو بڑی عظمتاں اور شان عطا فرمائیاں نے، اللہ دی بڑی لاریب کتاب ہے۔ اللہ نے اپنے یار نو 1,24,000 یا 40,000 صحابہ عطا فرمائے۔ سارے صحابہ بڑیاں عظمتاں والے، بڑیاں شاناں تے بڑیاں رفتاں والے، اور اس کائنات دے اندر بڑیاں عظیم خاتون گزریاں نے، بڑیاں بلند پائے اور بلند مقام والیاں عورتاں گزریاں نے اس کائنات دے اندر، لیکن خالق کائنات نے کسی بھی عورت دا نام لے کے قرآن نے ذکر نہیں کیتا۔ عورتاں دی عظمت نو تے اللہ نے بیان فرمایا پر کسی عورت دا نام لے کے رب نے قرآن نے دا ذکر نہیں فرمایا۔ کلی حضرت مریم سلام اللہ علیہا نے حضرت عیسیٰ دی امی جان کہ جنہاں دا نام لے کے خالق کائنات نے قرآن نے آپ دا ذکر فرمایا ہے۔ اسی طرح حضور علیہ السلام دے سارے صحابہ بڑیاں عظمتاں والے، لیکن حضور علیہ السلام دے کسی بھی صحابی دا نام لے کے اللہ نے قرآن نے دا ذکر نہیں فرمایا۔ 1,40,000 صحابہ بچے حضور دے ایک صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ایسے صحابی نے کہ جنہاں دا نام لے کے اللہ نے قرآن نے دا ذکر فرمایا۔ اسی طرح 12 مہینے بڑیاں عظمتاں والے نے، اللہ نے انہاں مہینے دیا عظمتاں نو قرآن نے ضرور بیان فرمایا ہے، لیکن اللہ نے انہاں 12 مہینے جو کسی مہینے دا نام لے کے قرآن نے دا ذکر نہیں فرمایا۔ ایک کوئی رمضان دا مہینہ جدا اللہ نے قرآن نے نام لے کے ذکر فرمایا ہے۔ 12 مہینے جو ایک مہینہ عظمت والا جدا اللہ نے قرآن نے دا نام لے کے ذکر فرمایا ہے۔ اللہ خالق کائنات نے رمضان المبارک دے مہینے دا نام لے کے قرآن نے رمضان دا ذکر فرمایا ہے۔ تو ایمانداری نہ دسیا جے اس رمضان اس مہینے دی کتنی کو عظمت ہوئے گی جدا رب نام لے کے قرآن نے ذکر پہ فرمایا ہے۔
اور نبی پاک علیہ السلام دے غلاموں اے جڑا لفظ رمضان ہے نا، اے لفظ رمضان رمضان نیچو نکلے ہے، لفظ رمضان نیچو نکلے ہے، اور رمضان دا معنی ہوندہ ہے جلا دینا، ساڑ دینا۔ تو رمضان المبارک دا ایسا مہینہ ہے، علماء فرما دینے کہ جس مہینے دے اندر انسان دے گناہ منو ساڑ دیتا جاندہ ہے، انسان دے گناہ منو ساڑ کے انسان کو پاک کر دیتا جاندہ ہے۔ رمضان دا مہینہ ایسا عظمتاں اور شانہ والا مہینہ ہے۔ تو خالق کائنات دے حبیب کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ دے اندر انسانہ دے اعمال میں پیش کیتا جائے گا، سارے لوگ اللہ دی بارگاہ چ حاضر ہوں گے۔ تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ رمضان اور قرآن جڑا بندہ دنیا تے رہ کے رمضان دے مہینے دا ادب کردہ رہا ہوئے گا، رمضان دے روزے رکھدہ رہا ہوئے گا، اور جڑا بندہ دنیا تے رہ کے قرآن نہ محبت کردہ ہوئے گا اور قرآن دی تلاوت کردہ ہوئے گا، میرے نبی نے ارشاد فرمایا کل قیامت والے دن اس بندے دی وجہ تو رمضان تے قرآن اللہ نہ جھگڑا کرنگے تے عرض کرنگے یا اللہ اسی اس بندے نے دوزخ وچ نہیں جان دینا، یا اللہ اے بندہ دنیا تے رہ کے ساڈا ادب اور احترام کردا رہے، قرآن رکھے گا یا اللہ اے میری تلاوت کردا رہے۔ اے بھی یاد رکھیا جے کہ قرآن مجید فرقان حمید اللہ دی ایسی عظمت والی کتاب ہے کہ جڑا قرآن دی تلاوت کرے قرآن انہوں تے نور عطا کردہ ہی کردہ ہے، لیکن جڑا قرآن پڑھیا بھی نہ ہوئے لیکن قرآن کھول کے تے قرآن دی زیارت کر لگے، قرآن انہوں بھی اپنا نور عطا کر دے۔ جڑے قرآن نہیں پڑھے وہ صرف قرآن نو کھول کے محبت نہ دی زیارت کر لیں تو وہ بھی ثواب اور نور تو خالی اور محروم نہیں رہندے۔ قرآن اور رمضان دا آپس اندر بڑا گہرا تعلق ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید نو اس رمضان دے مہینے چ نازل فرمایا ہے۔ قرآن اللہ نے رمضان مبارک دے مہینے چ نازل فرمایا، اور رمضان مبارک دے مہینے دے اندروں رب تعالیٰ نے اس قرآن نو شب قدر دے اندر نازل فرمایا۔ اس شب قدر دا ذکر اللہ نے قرآن وچ کیتا۔ میں قرآن پڑھا بھئی جاکو سبحان اللہ، میں آپ احباب نو پہلے تھوڑا جا تعارف پیش کر دیتا اس رمضان مبارک دے مہینے دا کہ ادھیاں عظمتہ کینے ادھیاں شانہ کینے، اگیا سے انشاءاللہ العزیز قرآن مجید فرقان حمید تو اور حضور علیہ السلام کی حدیث طیبہ اور بزرگان دین کے اقوال تو اسی عرض کریں گے کہ ساڑھے نبی نے اس رمضان دا کس طرح ادب کیتا ہے اور ساڑھے بزرگان دین نے ساڑھے اسلاف نے کس طرح کر کے رمضان مبارک دے مہینے دے اندر برکتہ اور اللہ دی رحمتہ سمیٹیاں نے۔ تو سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، پروردگار نے فرمایا اسی قرآن قدر والی رات وچ نازل فرمایا ہے۔ اللہ نے قرآن بڑیاں عظمتاں تے بڑیاں شاناں عطا کیتیاں نے۔ اللہ نے قرآن وچ کائنات دی ہر ایک چیز دا ذکر فرمایا ہے۔ اللہ نے فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ پروردگار نے فرمایا کُلُّ صغیر وکبیر مستقر ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین۔ پروردگار نے فرمایا کل فی کتاب مبین۔ پروردگار نے فرمایا کائنات دی ہر خشک میں ہر چیز دا ذکر قرآن سے، ہر وڈی تے ہر چھوٹی سی چیز دا ذکر قرآن سے۔ نوجوانوں اللہ نے فرمایا کل فی کتاب مبین۔ اللہ نے ارشاد فرمایا سارا کچھ قرآن سے۔ اللہ نے فرمایا کل فی کتاب مبین۔ اللہ نے فرمایا سارا کچھ قرآن سے۔ اللہ نے قرآن جدو رمضان دے مہینے دا ذکر کیتا ہے۔ اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔
اللہ نے فرمایا رمضان دا او مہینہ جس مہینے سے میں قرآن نازل کیتا ہے عرض کیتی یا اللہ قرآن کس ویلے نازل کیتا ہے اللہ نے فرمایا رمضان دے مہینے دی شب قدر دی رات میں قرآن نازل کیتا ہے نوجوانوں پتہ لگ گیا رمضان جو قرآن آیا ہے قرآن جو رمضان آیا اللہ نے فرمایا کہ میں اس قرآن نو قدر والی رات وچ نازل فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر کہ شب قدر نو میں اس قرآن نازل فرمایا قرآن دے اندر اللہ نے کائنات دی ہر ایک چیز دا ذکر فرمایا اور اس قرآن دے اندر اللہ خالق کائنات نے رمضان المبارک دے مہینے دا بھی ذکر فرمایا تے اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اے او رمضان دا مہینہ جس مہینے دے اندر اساں قرآن نازل کیتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت موسیٰ علیہ السلام ایک دن اللہ دی بارگاہ کے اندر حاضر سن اور ہم کلام نے تو اللہ نے ارشاد فرمایا اے موسیٰ علیہ السلام میں اپنے حبیب دے غلاموں ایسی شان عطا کرانگا کہ میں انہوں نے دو اندھیریاں واسطے دو نور عطا کرانگا دو اندھیریاں واسطے دو نور عطا کرانگا عرض کیتی یا اللہ اور دو اندھیرے کیڑے نے اللہ نے فرمایا ایک اندھیرا قبر دا تے ایک اندھیرا حشر دا تے آکھا یا اللہ پھر اپنے محبوب دے غلاموں نے ادھے مقابلے چ دو نور کیڑے عطا کریں گا روشنی کیڑی عطا کریں گا اللہ نے فرمایا ادھے مقابلے دے اندر ایک میں قرآن دا نور عطا کروں گا اور دوجا رمضان دا نور عطا کروں گا اپنے محبوب دے غلامہ واسطے دو اندھیرے واسطے میں اللہ فرمایا دو نور عطا کروں گا اتنی عظمت والا مہینہ اتنی شان والا مہینہ اس بات عاشق بول کے کہندا اے رمضان ایک بزرگ مہینہ تے رب سن سے فرمایا باقی سب مہینے اس اچھا رتبہ پایا حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں اللہ نے اپنے نبی یعقوب نو 12 پتر عطا کیتے اللہ نے یعقوب علیہ السلام نو 12 پتر عطا کیتے اللہ نے نبی یعقوب نو 12 پتر جو ایک یعقوب بڑا ہی سونا لگدا ہے یعقوب نے اپنے پتر یوسف نہ بڑا پیا ہوا ہے جب نے حضرت یوسف علیہ السلام مصر کے بادشاہ بن گئے اللہ کے نبی یعقوب اپنے پتر یوسف کے کول آئے تے آگے فرمایا پترا میں تیرے صدقے تیرے 11 بھائیوں کے گناہوں کو معاف کرنا ہے ایک یوسف کے بدلے 11 ویراں کے گناہوں کو معاف کیتا ہے آپ مطلب اس طرح اللہ نے پالا میں ادھر پیدا کیتے ایک رمضان دا صدقہ اللہ 11 مہینے دے گناہاں نو معاف کر دے یعقوب دے پتر سن 12 تے 12 چ ایک لاڈلا سی یوسف تے بھائیاں نے یوسف نو کھو وچ بھی سٹیا یعقوب نو پریشان بھی کیتا پر جدو یوسف بنے نا مصر دے بادشاہ تے یعقوب علیہ السلام اپنے پتر یوسف نو ملن گئے تے سارے پتر کھڑے نے تے اپنے پتر نو ویکھ کے یعقوب نو اتنی خوشی ہوئی تے آپ فرماندے نے کہ اے میرے بیٹے ہو تسی میرے 12 پتر جے تے ایک یوسف 12واں تسی میں نو بڑا ہی پریشان کیتا بڑے گناہ کیتے نے میں نو تسی ناراض کیتا ہے تے یعقوب علیہ السلام فرما دینے کہ ایک یوسف دے بدلے میں تو ہاٹے 11 دے گناہ منو معاف پیا کرنا تے محدث ابن جوزی فرما دیں کہ اسی طرح 12 مہینے اللہ نے پیدا فرمائے نے انہاں 12 مہینے جو رمضان دے صدقے اللہ دوسرے 11 مہینے دے گناہ منو معاف کرے گا 11 مہینے دے گناہ منو اللہ کریم معاف فرمائے گا میرے نبی نے ارشاد فرمایا کہ اگر میری امت نو پتہ لگ جائے
کہ رمضان کیے میری امت نو خبر ہو جائے کہ رمضان دی فضیلتاں کی نے اور رمضان مبارک دے مہینے دے اندر اللہ اپنے بندے تے کتنا راضی ہوندا ہے اور اللہ دی رحمت کتنیاں وسدیاں نے اس مہینے دے اندر. تو میرے نبی نے ارشاد فرمایا کہ میری امت دعا کرے کہ یا اللہ ایک مہینہ نہیں سارا سال ہی رمضان دا مہینہ رہے. اگر رمضان مبارک دے مہینے دا پتہ لگ جائے ایدی قدر دا پتہ لگ جائے تے ایدی قدر کیے ایدیاں فضیلتاں کی نے. سبحان اللہ. میرے نبی نے ارشاد فرمایا اگر میری امت نو خبر ہو جائے کہ رمضان دیاں فضیلتاں کتنیاں نے تو میری امت اے دعا کرے یا اللہ پورا سال ہی رمضان رہے. اور حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے آپ فرماندے نے کہ اللہ رب العزت نے اگر اپنے محبوب دے غلاموں نو دوزخ وچ سٹنا ہوندا نا اپنے محبوب دے غلاموں نو دوزخ دینی ہوندی تے اللہ کدی انہاں نو رمضان دا مہینہ نہ دیندا تے اللہ نے اپنے یار دے غلاموں نو رمضان دا مہینہ دے کے دس دیتا کہ میرا تہانوں دوزخ وچ سٹن دا پروگرام ہی کوئی نہیں. اب فرماتے ہیں کہ اتنا عظمتاں دا مالک مہینہ ہے اتنی شانہ دا مالک مہینہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے ممبر شریف دی سیڑھیاں پہ چڑھ دینے تے حضور نے فرمایا آمین. دوسری سیڑھی تے حضور نے قدم رکھیا تے حضور نے پھر فرمایا آمین. تیسری سیڑھی تے میرے نبی نے قدم رکھیا تے پھر فرمایا آمین. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کو دعا کرنے والا نظر نہیں آندا تے تسی کدی دعا سے آمین پہ کہہ دے ہو. میرے نبی نے ارشاد فرمایا صحابہ جبریل امین آئے نے تے جبریل امین آ کے میرے کو عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں دعا کرنا اور تسی آمین آکھیا جے دعا کیڑی کیتی. میرے نبی نے ارشاد فرمایا کہ جبریل امین کہندے نے یا رسول اللہ جس بندے دی زندگی دے اندر او جوان بھی ہوئے تندرست بھی ہوئے اپنی زندگی دے اندر جن وڈیرے ماں باپ مل جان تے او بندہ اپنے وڈیرے ماں باپ دی خدمت کر کے رب تو جنت نہ حاصل کر لوے او بندہ ہلاک ہو جاتا. میں پہ فرمانا آمین. جن وڈیرے ماں باپ مل جان تے ماں باپ دی خدمت کر کے اللہ تو جنت نہ حاصل کر لوے وہ بندہ ہلاک ہو جائے تو حضور فرمایا میں کہا آمین. تے دوسری مرتبہ میرے نبی نے ارشاد فرمایا جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جس بندے دے سامنے تہاڈا نام نامی اسم گرامی محمد لیا جاوے صلی اللہ علیہ وسلم جس بندے دے سامنے تہاڈا نام لیا جاوے تے او بندہ تہاڈی ذات درود نہ پڑے او بندہ بھی ہلاک ہو جاتا ہے. میں پہ فرمانا آمین. تے میرے نبی نے ارشاد فرمایا کہ تیسری دعا جبریل امین نے ایک کی یا رسول اللہ جس بندے دی زندگی دی اندر رمضان مبارک دا مہینہ آ جائے تے او بندہ رمضان دے روزے رکھ کے اپنے رس مالک نو منا نہ لوے او بندہ بھی ہلاک ہو جاتے. فرمایا میں پہ فرمانا آمین. اے مہینہ اپنے رس سے ہوئے رب نو منان دا مہینہ ہے اپنے رب دی رحمتاں نو سمیٹن دا مہینہ ہے اپنے رب دی رحمتاں حاصل کرن دا مہینہ ہے. میرے نبی نے ارشاد فرمایا ہلاک ہو جائے وہ بندہ جس بندے دی زندگی دے اندر رمضان دا مہینہ آوے تھے او رب کو لو بخشش نہ حاصل کر سکے او اپنے مالک کو راضی نہ کر سکے. میں پڑھا قرآن جا کو سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ. رمضان دا مہینہ آ گیا ہے کل یا پرسوں انشاءاللہ رمضان مبارک شروع ہو جائے گا تسی خوشی نہ لی بولو بلا سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. پروردگار نے فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ. ادھر پروردگار نے فرمایا یا ایھا الذین صلوا علیہ وسلموا تسلیما. پروردگار نے فرمایا اے ایمان والو میں تو عادت
فرما دیتا ہے عرض کی دی اللہ کیا تو سادے کئی روزہ میں فرض فرمایا ہے اللہ نے فرمایا کدھر پونے کچھ نہ رہ جایا کہ خورے سادے رب نے سادے کئی روزہ میں فرض فرمایا ہے اللہ نے فرمایا میرے قبلیکم لعلکم تتقون اللہ نے فرمایا میں دعا دیتے نہیں دعا دیتے پہلی امتات بھی روزہ میں فرض فرمایا تھی عرض کی دی اللہ روزہ مکمل واسطے فرض کیتا ہے اللہ نے فرمایا لعلکم تتقون اللہ نے ارشاد فرمایا اس واسطے میں روزہ کا مہینہ عطا کیتا ہے تاکہ تو متقی بن جائے تاکہ تو پرہیزگار بن جائے جب بولے جمعے دی باری آئی اللہ نے فرمایا ایمان والے تے میں جمعے دی نماز میں فرض کر دیتا ہے جب بولے درود دی باری آئی اللہ نے فرمایا ایمان والے محمد کی ذات پہ درود پڑھیا کرو جب اللہ نے روزہ کا ذکر فرمایا اللہ نے ایمان والے کا ذکر فرمایا جب اللہ نے جمعے کا ذکر فرمایا اللہ نے ایمان والے کا ذکر فرمایا جب بولے درود کا ذکر فرمایا اللہ نے اس ویلے بھی ایمان والے کا ذکر فرمایا اج کچھ لوگ کہتے ہیں میں جمعہ نہیں پڑھتا اج کچھ لوگ کہتے ہیں میں روزہ بھی نہیں رکھتا اج کچھ لوگ کہتے ہیں میں محمد کی ذات پہ درود نہیں پڑھتا پتہ لگ گیا روزہ بھی ایمان والے رکھنے میں محمد کے درود بھی ایمان والے ہی پڑھتے سبحان اللہ آج کچھ لوگ کہتے ہیں میں جمعہ نہیں پڑھتا اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ اللہ نے فرمایا جمعہ دا حکم ہے دینا پیا ایمان والوں نو کچھ لوگ کہتے جی میں روزہ نہیں رکھتا تے اللہ فرماتا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ فرماتا روزہ بھی ایمان والے رکھ دینے تے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تے فرمایا محمد دی ذات درود بھی ایمان والے ہی پڑھ دینے ایمان والے جڑے محمد دی ذات درود پڑھ دینے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہر چیز دی کوئی نہ کوئی زکات ہے جس طرح پیسے دی زکات اسی پیسے نہ دے دی گندم دا عشر تے گندم دی زکات اسی گندم نہ دینے ہیں اسی طرح میرے نبی نے ارشاد فرمایا جسم دی بھی زکات ہے میرے نبی نے ارشاد فرمایا روزہ جسم دی زکات ہے جدو انسان اپنے مال وچوں زکات ادا کرتا ہے تو حضور نے فرمایا او دا مال پاک ہو جاندا ہے مال دی زکات مال نہ دئیے تے مال پاک ہو جاندا ہے میرے نبی نے ارشاد فرمایا جسم دی زکات روزہ ہے روزے نال جسم دی زکات دئیے تے انسان دا جسم گناہوں تو پاک ہو جاندا ہے اور آج دی سائنس سے دس دی ہے کہ گناہوں تو بھی پاک ہو جاندا ہے تے انسان دا جسم بیماریاں تو بھی پاک ہو جاندا ہے انسان دا جسم بیماریاں تو بھی پاک ہو جاندا روزہ رکھن دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک بادشاہ نے ایک حکیم بھیجا مدینہ طیبہ تے عرض کی تھی یا رسول اللہ اے میں بڑا بڑا حکیم پہ مدینے بھیجنا تے اے مدینے رہے گا تے تہاڈے غلاماں دی خدمت کرے گا تے اے لوگاں دے مفت علاج کرے گا علاج مفت کرے گا او حکیم مدینہ طیبہ آگے کئی دن گزر گئے کوئی مریض آیا ہی نہیں تو حکیم میرے نبی دی بارگاہ چ حاضر ہو کے عرض کی تھی یا رسول اللہ ایتھے کوئی بیمار نہیں ہوندا مدینہ چ کوئی بیمار تے نہیں ہوندا میرے نبی ارشاد فرمایا کیوں عرض کی تھی یا رسول اللہ مینوں کئی دن گزر گئے کوئی بیمار آیا ہی نہیں میں دوائی دیواں کینوں میرے نبی نے ارشاد فرمایا اے او لوگ نے جنی دیر تک انہاں نوں بالکل بھوک لگ نہ جاوے اونی دیر تک کھانے دے نیڑے بھی نہیں جاندے تے کھانا کھا دے نے تے جب تک حالے تھوڑی جی بھوک باقی ہوندی تے کھانا چھڑ دیندے نے تے فرمایا اے تاں بیمار نہیں ہوندے اے بیمار نہیں ہوندے آج اسی کی کرنے ہیں میرے نبی نے ارشاد فرمایا اپنی بھوک دے اپنے معدے دے 3 حصے کرو 3 حصے کرو
ایک حصے کے اندر پانی، ایک حصے کھانا، اور حضور فرمایا ایک حصہ میدے دا خالی چھڈو تاکہ غذا ہضم ہو سکے۔ اسی کی کرنے ہیں پانی والی جگہ تے بھی کھانا تے کھانے والی جگہ تے بھی کھانا تے ہضم ہونے والی جگہ تے بھی کھانا تے پھر بیماری ہونا۔ بھوکا رہ کے کبھی کو بندہ مردہ نہیں کسی نے ویکھیا ہونا۔ بابے بلے شاہ نے تے ہاتھ مکا دیتی، آپ نے فرمایا کیا کسی نے پنکھ پکھیرو بھوکے مردے ویکھے نے؟ نہ او کر دے رزق ذخیرہ نہ او بھوکے مردے نے۔ بندے ہی کر دے رزق ذخیرہ تے بندے ہی بھوکے مردے نے۔ کدی کسی نے بھوکا مردہ کسی پرندے تے جانور نو ویکھیا ہوے کہ وہ بھوک نال ہی مر گیا ہوے؟ کیوں؟ رزق دینے والی ذات میرے رب دی ہے، او تے پتھر چکڑ نہ رزق عطا کر دے۔ بھوک نال تسی مردہ نہیں کسی نے ویکھیا ہوے گا، بہتا کھا کے مردے تسی کئی ویکھے ہون گے، زیادہ کھا کے مرن والے تسی کئی دیکھے ہون گے۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ کچھ لوگ ایسے ہوندے نے کہ جڑے روزہ رکھ دے نے نا تے شام تک بھوک تے پیاس ہی بس انہوں نے مل دی، اللہ دی بارگاہ چوں اجر کوئی نہیں ملدا۔ او پیٹ بھوکا رکھ دے نے، پیاس تے بھوک نو برداشت کر دے نے، اور اللہ دی بارگاہ دے اندر انہوں نے انعام تے اجر کوئی نہیں ملدا، صرف بھوک تے پیاس ہی ملدی۔ پوچھا گیا یا رسول اللہ او کڑے لوگ نے؟ میرے آقا فرمایا جڑے لوگوں نے دکھلاوے واسطے روزہ رکھ دے کہ لوگ میں نو کہنے بڑا بڑا روزے دار ہے، اے بڑا بڑا نمازی ہے، اے بڑا بڑا تقوی والا ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ انہوں نے اللہ دی بارگاہ چوں اجر کوئی نہیں ملدا، اے بھوک تے پیاس ہی بس رہ جاندی جڑی او دکھاتے چاندی۔ نبی پاک دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا تے عرض کی یا رسول اللہ دو عورتاں نے تے انہاں نے روزہ رکھے ہے۔ توجہ ہے سارا دی بھائی؟ دو عورتاں نے تے انہاں نے روزہ رکھے ہے تے سونیا او پئیاں مردیاں نے، طبیعت بڑی خراب ہوگی انہاں دی۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ انہاں دوواں عورتاں دی ایک برتن دے اندر نا انہاں دی کہہ لے کے آؤ، انہاں دی الٹی نو لے کے آؤ میری بارگاہ دے اندر۔ حضور دی بارگاہ دے اندر انہاں دونوں عورتاں دی کہہ نو پیش کیتا گیا تے ان دے اندر خون سی اور خون دے لوتھڑے سن۔ میرے نبی نے ارشاد فرمایا صحابہ پتہ ایک کی شے ہے؟ عرض کی یا رسول اللہ واللہ عالم ورسولہ، اللہ جانے اور رسول جانے۔ میرے نبی نے ارشاد فرمایا کہ اے روزہ رکھ کے لوگاں دیاں غیبتاں تے چگلیاں کر دیاں سن۔ روزہ رکھ کے لوگاں دی غیبت اور چگلی کر دیاں سن۔ یاد رکھا جی تو انسان روزہ رکھ دے تے ان دی اکھ دا بھی روزہ ہوندا ہے، ان دی زبان دا بھی روزہ ہوندا ہے، ان دے ہتھاں دا بھی روزہ ہوندا ہے، ان دے کناں دا بھی روزہ ہوندا ہے، ان دے قدماں دا بھی روزہ ہوندا ہے، ان دے تن دا بھی روزہ ہوندا ہے تے ان دے من دا بھی روزہ ہوندا ہے۔ تن دا بھی روزہ ہوندا ہے تے من دا بھی روزہ ہوندا ہے۔ زبان روزے دار اس واسطے ہوندی کہ اس زبان دے اندروں کسی دی غیبت تے چگلی نہ کرے۔ اکھ دا روزہ اس طرح ہوندا ہے کہ کسی غیر والے ویکھے نہ، کسی غیر محرم والے ویکھے نہ۔ ہاتھ دا روزہ اے وے کہ کسی غیر محرم نو ہاتھ نہ لگاوے۔ تے قدمہ دا روزہ او ہوندا ہے کہ کسی برائی والی جگہ تے انہاں قدماں نال چل کے نہ جاوے۔ تے کناں دا روزہ اے ہوندا ہے کہ انہاں کناں دے نال گانے اور دنیا دی لغو گلاں نہ سنے۔ انسان دے تن دا بھی روزہ ہوندا ہے اور انسان دے من دا بھی روزہ ہوندا ہے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے اس تن دا ذکر فرمایا۔ لے چلا سخی سلطان باہو دے دربار تے انہوں نے اس تن دا انسان دے تن دا ذکر فرمایا تے پیرے باہو ارشاد فرماتے نے اے تن رب سچے
رب سچے دا حجرہ تے وچ پا فقیرہ جاتی ہو آپ فرماتے ہیں کہ آج جڑا تیرا حجرہ ہے نا آج تیرا جڑا دل ہے اے رب سچے دا حجرہ ہے تو کدی اپنے اندر جھاتی پا کے تے ویکھ اپنے آپ میں پہچان کے تے ویکھ اللہ فرماتا ہے بندے میں سجے کھبے کیوں لبنا میں تے تیرے اندر بیٹھا ہویا میں تے تیرے تن وچ بیٹھا ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ فرماتا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اے بندے میں تے تیری اشارہ بھی تو بھی بہتا تیرے قریب بیٹھا تو کدی جھاتی پائی نہیں تو کدی اندر ویکھیا ہی نہیں جے اندر ویکھے تے میں تیرے کول ہی مل جاواں تو میرے والے ویکھتے صحیح میرے والے دھیان کرتے صحیح حضرت بابا جی فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ علیہ پاک وطن شریف دی نگری دے تاجدار آپ ارشاد فرماندے نے کہ ولایت دیاں ادیاں منزلاں ولایت دیاں ادیاں منزلاں ساریاں عبادتاں نال طے ہوندیاں نے تے ولایت دیاں ادیاں منزلاں کلیاں روزے نال عطا ہو جاندیاں نے روزے نال ادیاں منزلاں عطا ہو جاندیاں جڑیاں بقیہ رہ جاندیاں نے روزہ ایسی عظمت والی چیز ہے او ولایت جنوں حاصل کرنے واسطے بزرگاں دیاں زندگیاں مسلیاں تے گزر گئیاں او ولایت حاصل کرنے واسطے بزرگوں نے ساری زندگی جنگلاں چ گزار دیتی جنگلاں دے پٹھے کھا کے تے گزارے کیتے تے بابا فرید فرماتے ہیں کہ ادیاں منزلاں ولایت دیاں ساریاں عبادتاں نال طے ہوندیاں نے تے ادیاں منزلاں کلیاں روز نال عطا ہو جاندیاں نے انسان نو اللہ اس ساریاں دیگر جڑیاں منزلاں ولایت دیاں نے کلے روز نال اللہ کریم انہوں پار کروا دیندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے روزہ اللہ نے اس واسطے فرض فرمایا اللہ نے فرمایا تاکہ تو متقی بن سکے روزہ رکھ کے کی بن سکے متقی کہندے نے پرہیزگار نہیں اللہ فرماتا ہے میں روزہ اس واسطے فرض کرتا ہے تاکہ تو روزہ رکھ کے پرہیزگار بن سکے متقی بن سکے تے عرض کیتی یا اللہ جے میں متقی بن جاواں تے انعام کی دے گا میں پھر قرآن پڑھاں بھائی ہاتھ نہ چکا جے مطلب کوئی شہید نہ ہو جائے توڑے بھی اللہ نے رجام فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ نے ارشاد فرمایا ایمان والے بنا دیاں گا تے اللہ نے جدو قرآن چ ولیاں دیاں نشانیاں بیان فرمائیاں تے اللہ نے فرمایا ان اولیاؤہ الا المتقون فرمایا ولی ہوندا ہی اوے جڑا متقی ہوے تے اللہ نے فرمایا روزہ رکھ متقی بن جائے گا متقی بن گئے تے میرا یار بن جاوے گا گرامی قدر حضرات اے رمضان مبارک تینوں مینوں متقی بنان واسطے آ رہے تینوں مینوں پرہیزگار بنان واسطے آ رہا تینوں تے مینوں اپنے مالک دے قریب کرنے واسطے آ رہا تاکہ اسی اپنے رس مالک نو منا سکیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہن تسی غور کرنا ہے رمضان مبارک دا مہینہ اللہ سارے دے نصیباں چ کرے اتنے اللہ سا عطا فرماوے سارے نو ایک بچہ ہوئے او دی عمر 12 یا 15 سال ہوئے انہیں روزہ رکھیا ہوئے نا تے بندہ انہوں نے جا کے پچھلے کمرے چونوں آکے پتر کوئی نہیں دیکھ دا اے پانی پی لے تینوں بڑی پیاس لگی بیٹا کھانا کھا لے کوئی نہیں دیکھ دا تینوں بڑی بھوک لگی ہے تے او بچہ بھی پانی دا گلاس پیچھے ہٹا کے تے او کھانا پیچھے ہٹا کے آکے گا نا میرا تے روزہ ہے میں نہیں کھاندا میرا تے روزہ ہے تے انہوں بندہ آکھے بھی پتر کھا لے کوئی نہیں ویکھدا تے او بچہ بھی بول کے آکھے گا کوئی نہیں ویکھدا اللہ تے کیا ویکھدا ہے او کہے گا کوئی نہیں ویکھدا میرا اللہ تے کیا ویکھدا ہے
اللہ فرماندا بندے اے جڑا ایک مہینہ رمضان مبارک دا آیا اے تیری عادت پکی کرنے واسطے آیا ہے رمضان دے مہینے چ گناہ نہیں کردا کہ میرا اللہ پہ ویکھدا ہے تے اللہ فرمایا ایویں میں چاہنا کہ تیری عادت پک جا جدوں بھی گناہ کر لگے تینوں خیال آوے کوئی نہیں ویکھدا میرا اللہ تے پہ ویکھدا ہے اے تیری عادت پکی ہو جائے سارا سال تیری عادت بن جائے کہ کوئی نہیں ویکھدا میرا مالک تے پہ ویکھدا ہے گرامی قدر حضرات جدوں بندہ اے سوچدا نا کہ میرا اللہ پہ ویکھدا اس ویلے انسان گناہ نہیں کردا اسی گناہ کرنے تے لوگوں تو چھپنے ہاں کہ سانو کو دیکھے نا سانو کو ویکھے نا جدو ویکھدا ہوئے تے اسی گناہ نہیں کر دے یاد ہے نا اللہ دے نبی یوسف علیہ السلام نو لے کے اما زلیخا او 7ویں کمرے چ چلیاں گئیاں 7 کمرے اندر کمرہ اس دے اندر کمرہ اس دے اندر کمرہ تے 7 کمریاں دے دروازے تے تالے لگ گئے تے او آخری کمرے دے اندر اما زلیخا حضرت یوسف علیہ السلام نو لے کے چلیاں گئیاں تے اس ویلے مفسرین فرماتے ہیں کہ اس کائنات دے اندر اس ویلے حضرت زلیخا تو ود حسین عورت کوئی نہیں تے حضرت یوسف تو ود جوان کوئی نہیں 18 یا 20 سال دی اللہ دے نبی یوسف دی چڑھ دی جوانی اس ویلے تے حضرت زلیخا پچھلے کمرے چ لے گئیاں تے آپ فرما دیا نے کہ یوسف آ میرے نہ برائی کر اما زلیخا نے اپنا دوپٹہ اتار کے تھے اس کمرے دے اندر اما زلیخا دا بت سی جس بت دی پوجا کر دی سی اما زلیخا نے اپنا دوپٹہ اتار کے تھے اس بت دے چہرے تے دے دیتا تے کہنے لگے یوسف جلدی کر 7واں کمرہ وکھن والا کوئی نہیں کائنات دی سب تو حسین عورت سامنے میں تے یوسف علیہ السلام دی چڑھ دی جوانی وکھن والا بھی کوئی نہیں تے زلیخا آپ آواز دے کے کہندی یوسف جلدی کر تے اللہ دے نبی یوسف علیہ السلام فرماتے نے قال معاذ اللہ دی پناہ اللہ دی پناہ زلیخا نے جب اپنا دوپٹہ اپنے بت دے چہرے تے دیتا تے یوسف علیہ السلام فرماتے نے زلیخا اے بھی کی کرنے ہیں تے زلیخا بول کے کہنے لگے یوسف اے میرا خدا ہے میں ایڈی پوجا کرنی ہاں تے میں لگی ہیں گناہ کرنا تے اس واسطے دوپٹہ اپنے خدا دے چہرے تے دے دیتا تاکہ میں نے گناہ کردہ ویکھے نا میں گناہ کر لگی ہاں میرا خدا میں نے ویکھے نا تے یوسف علیہ السلام نے زلیخا کی ہویا تیرا رب نہیں ویکھدا میرا تے پیا ویکھدا ہے تیرا رب نہیں ویکھدا میرا رب تے پیا ویکھدا ہے اللہ فرماندا ہے بندے اے مہینہ تیری عادت پکی کرنے واسطے آ رہے ہیں کہ اس مہینے گناہ کر لگے تے تینوں خیال آندا مینوں میرا رب پیا ویکھدا ہے اسی طرح 11 مہینے تیری عادت پک جائے گناہ کر لگے تینوں خیال آوے کوئی نہیں ویکھدا میرا رب تے پیا ویکھدا ہے میرا مالک ویکھ رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر قرآن پڑھا بھائی اچھا جو حوالہ بولو قدرے نظری نہ لاگ جے توانوں حاجت تیرا رمضان آیا نہیں اچھا یہ جڑا سمندر ہوندہ ہے نا سمندر یہ بڑا سخی ہوندہ ہے نہر بڑی سخی ہوندی کھو بڑا سخی ہوندہ ہے سمندر بھی تو جتنا مرضی پانی کر لو وہ دے دیندہ ہے کھو تو جتنا مرضی پانی کر دے وہ ایک کھو دے دیندہ ہے یہ بڑا سخی ہوندہ ہے تے بارش اللہ دی رحمت ہوندی تے یہ بھی بڑی سخی ہوندی اے نہ گندیاں جگہ ویکھ دی تے نہ چنگیاں جگہ ویکھ دی ہر جگہ تے بس جاندی ہے بارش بھی سخی ہے دریا کھوت سمندر بھی سخی نے نشان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ نے نشان فرمایا اے جڑا کعبہ اللہ نے فرمایا اے بڑی برکتاں تے رحمتاں والا ہے اللہ دا گھر کعبہ بھی بڑی عظمتاں والا ہے اللہ دا گھر کعبہ بھی بڑی رحمتاں دیتا ہے پھر بڑے رمضان کے مہینے دی باری آئی اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ نے فرمایا رمضان بھی برکتاں والا ہے میرا گھر کعبہ بھی بڑی برکتاں والا ہے پر فرق اینا ہے کعبہ کول بلا کے رحمتاں دیتا ہے رمضان گھر یاد
پر او کہندا حاجیہ تو چل کے میرے کول آ بندہ کعبے دے وچ جاوے تے کعبہ پھر رحمتاں دیندا ہے تے رمضان کتنی رحمتاں والا ہے کعبے دے کول جائیے تے کعبہ رحمتاں دیندا ہے تے رمضان گھر آ کے رحمتاں دے کے جاندا ہے کعبے دا حج جڑا بندہ کرے او حاجی بن جاندا ہے توجہ ہے بھئی جڑا بندہ کعبے دا حج کرے او حاجی بن جاندا ہے تے جڑا بندہ روزہ رکھے او متقی بن جاندا ہے روزہ رکھن والا متقی بن جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حدیث پاک کے چاندر رمضان دا مہینہ آندا تے میرے نبی دا رنگ مبارک زرد ہو جاندا ہے پیلا رنگ ہو جاندا ہے خوف خدا دی وجہ تو کہ کدھر رمضان دے مہینے چ ایسی کوئی کوتاہی نہ ہو جائے کہ اللہ دا فرض ادا نہ کیتا جاوے نبی پاک دا رنگ مبارک پیلا ہو جاندا ہے اللہ دے خوف دی وجہ تو کہ کدھر اس رمضان دے مہینے دے اندر کوئی کوتاہی نہ ہو جائے میرا مالک ناراض نہ ہو جائے تے اج ساڈا کی حال ہے رمضان دا مہینہ آندا تے اسی مسلمان ایسے ہیں اسی چیزاں دے ریٹ ڈبل کر دینے ہیں اسی کہنے سیزن آ گیا ہے یہ لمحہ فکری ہے ساڑھے پاس نبی پاک علیہ السلام آپ دا رنگ مبارک پیلا پہ جاندہ ہے کہ رب دا فرض ادا کرنے چ کوتاہی نہ ہو جائے تو کچھ بندے ایسے بھی اس معاشرے دے اندر نے کہ جڑے بندے روزہ اس واسطے نہیں رکھ دے کہ میں سگریٹ پینا ہوندا ہے پوچھا جائے روزہ کیوں نہیں رکھا کہندا جی میں سگریٹ نہیں چھڑ سکتا میری مجبوری ہے ایک مکروہ چیز واسطے تو اللہ دا فرض ترک کے کرنا میرے نبی نے ارشاد فرمایا کہ رمضان دا ایک روزہ چھڑے جڑا بندہ ساری زندگی بھی روزے رکھے تھے وہ ایک روزے دا کفارہ ادا نہیں ہو سکتا لوگ کہندے جی میں سگریٹ واسطے روزہ نہیں رکھا میرے کو سگریٹ تو بغیر گزارا نہیں ہوگا کچھ لوگ آج شکوہ کر دینے کہ میرے کو مال نہیں دولت نہیں میں غریب ہاں ایمان نہ دسو یار کوئی بندہ کسی نو تحفہ دے وے تے جڑا تحفہ دے وے ان دے سامنے اگلا بندہ او دے تحفے نو آگ لگا دے انہوں چنگا لگے گا تحفہ دینے والے دے سامنے اگلا بندہ آگ لگا دے وے تے انہوں اچھا نہیں لگدا اللہ تینوں اے مال تحفہ دیندہ ہے تے اس پیسے دی سگریٹ بنا کے جدو آگ لگانا مالک نو چنگا لگدا انہوں آگ لگانا تے مالک نو اچھا نہیں لگدا اس واسطے آؤ لمحہ فکری ہے اس زندگی چند دن خواب ہے رمضان دا مہینہ آ رہے بڑے مقدرہ والے ہیں تے بڑے نصیبہ والے حالے او ہون گے جنہوں اللہ اے مہینہ نصیب کرے گا دعا کرو اللہ سارا دن نصیبہ کرے گا اس رمضان دا اہتمام کرنا جنہاں نے کیتا ہے جڑے کر رہے ہیں انہیں مبارک ہوئے تے جنہاں نہیں کیتا آج تو اہتمام کرنا شروع کر دے اے اللہ دا مہمان مہینہ آ رہے ہیں نبی پاک علیہ السلام دے غلاموں ایک بزرگ انہوں نے بارے کتابہ چ لکھے ہے کہ کوئی بندہ انہوں دی قبر دی کولوں دی گزریا نا تے انہیں دیکھا او دی قبر دی مٹی چ خوشبو آ رہی ہے آکے او دی بیگم نے پوچھا گھر والی نے پوچھا اماں جی کی ایسا عمل کر دے سن بابا جی تے او مائی صاحبہ بول کے کہنے لگیاں کہ میرے خامد قرآن نہیں سن پڑھے پر قرآن نہ اتنی محبت کر دے سن کو صبح نماز پڑھ کے آن دے سن تے آکے تاغ تے پیا قرآن اٹھا کے تے رکھ لن دے سن انہوں صاف کر دے سن چوم دے سن کھول دے سن تے قرآن دا ایک ایک ورقہ کھول دے سن تے ایک ایک سطر تے ایک ایک لفظ تے انگلی پھیر دے جاندے سن تے کہندے سن یا اللہ میں تے ان پڑھ ہویا میں نو تے پتہ کوئی نہیں بھی ایک کی لکھیا ہے پر مالک اے تیرا کلام ہے جو لکھیا ہے حق لکھیا ہے سچ لکھیا ہے یا اللہ اے تیرا کلام ہے تے تیرا کلام جھوٹا تے نہیں نہ ہو سکدا اے جو بھی لکھیا ہے حق لکھیا ہے اے سچ لکھیا ہے تو بیگم صاحبہ ہو کے کہنے لگے ہور تے کوئی چنگا عمل نہیں سی اس عمل دے صدقے او دی قبر دی مٹی تو بھی خوشبو پیا ہوندی میرے نبی دا معمول ایسی کہ رمضان مبارک دے مہینے دے اندر حضور کم از کم ایک قرآن مکمل تلاوت کر دے سن ایک قرآن دی تلاوت حضور پورے رمضان دے اندر فرمان دے سن زیادہ نہیں تے کم از کم رمضان دے مہینے دی روٹین بنانا ایک قرآن دی تلاوت ضرور کرنا ایک قرآن مجید دی تلاوت ضرور کرنا اور صحابہ دا اے معمول سی
کہ صحابہ کرام رمضان دے مہینے جدوں وقت ملتا سی آ کے مسجد وچ بیٹھ جاندے سن. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کے شاگرد سن. جدوں وقت ملنا رمضان دے مہینے چ آ کے تے مسجد وچ بیٹھ جانا تے فرمانا مسجد وچ عبادت بھی کران گے تے نالے گناہوں تو بھی بچ جاواں گے. باہر رہاں گے تے گناہ ہو جان گے. اللہ دے گھر وچ بیٹھاں گے تے ثواب تے نیکیاں اور اجر ملے گا. اس واسطے رمضان دے مہینے دا خصوصی اہتمام کرنا. اور حضور علیہ السلام اس مہینے دے اندر سخاوت اتنی فرماندے سن. توجہ ہے بھی سارے دی سرکار دی سخاوت تے اگے ایمان نہیں تے میرے نبی دی سخاوت اس رمضان دے مہینے چ اتنی ود جاندی سن, اتنی ود جاندی سی. صحابہ فرماتے ہیں جویں آندھی تے طوفان وچ اے ماپیا نہیں نہ جا سکتا, تولیا نہیں جا سکتا کہ ہوا کتنی تیز ہے اور آندھی کتنی تیز ہے, بارش کتنی تیز ہو رہی. صحابہ فرماتے ہیں انج جویں آندھی تے طوفان دا اندازہ نہیں ہو سکتا, میرے نبی دی سخاوت دا بھی اس مہینے کو اندازہ کر سکتا ہی نہیں. میرے نبی اتنی سخاوت اس مہینے دے اندر فرماتے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اج جنہوں اللہ نے مال دیتا ہے نا دنیا دا, جن دے نیچے کوئی 4-5 ملازم کم کر دینے یا 1-2 ملازم کم کر دینے, اپنے ملازمت بھی نرمی رکھیا جے. روزے دے اندر اپنے ملازم تے بھی نرمی رکھیا جے, اپنے ملازمان نرمی دیا جے تاکہ وہ روزہ اچھے طریقے نہ نبھا سکن. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کچھ لوگ سمجھتے ہیں کہ میرے کو مال ہے نا تے مال تے میرے کو آنے سے میں بڑا ہی سمجھداری نہ کاروبار کرنا, میرے تو ڈھانگی بڑا, میرا تے تجربہ ہی بڑا کاروبار کرنے. میں اس واسطے اللہ مال دے رہا ہے, پر یاد رکھیں اے جڑا تیرے کو مال نہ تیرے ڈھنگ دی وجہ تو نہیں, اے اللہ دے فضل دی وجہ تو ہے. اے تیرے ڈھنگ تے تیری عقل تے تیرے شعور دی وجہ تو مال نہیں آ رہا, اللہ دے فضل دی وجہ تو مال آ رہا. حضرت سلیمان نبی اللہ پوری سرزمین دے بادشاہ, جتھوں سورج طلوع ہوندا تے جتھے غروب ہوندا, ساری بادشاہی دا مالک اللہ نے سلیمان نو بنایا. اور آپ دی زندگی دا اے معمول سے کہ آپ کھجور دے پتیاں دی ٹوکریاں بناندے سن. کھجور دے پتیاں دی ٹوکریاں بنانی اور ٹوکریاں بنا کے تے بیچ کے تے کھانا کھاندے سن. ساری سرزمین دا بادشاہ ہو کے تے کھجوراں دی ٹوکریاں بنا کے تے بیچ کے تے آپ کھانا کھاندے سن. تے ایک دن خیال آیا کہ ٹوکریاں بنانا ہے تے کھانا ہے, ٹوکریاں بنانا ہے تے کھا رہے. اگلا دن ہویا ٹوکریاں بنائیاں بیچن گئے تھے, ایک بھی نہیں وکی, ایک ٹوکری بھی نہیں وکی. پریشانی دے عالم میں گھر بیٹھے نے تے اللہ کریم نے فرمایا سلیمان تینوں رزق میں تیریاں ٹوکریاں دے بدلے نہیں دے رہا بلکہ اپنے فضل نہ رزق پہ دیندہ سا. تیریاں ٹوکریاں دی وجہ تو رزق نہیں دے رہا, رزق تینوں میں اپنے فضل دی وجہ تو دے رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کوشش کرنا اس مہینے دے اندر کوئی غریب آوے, کوئی فقیر آوے تو وہ تو خالی نہ جاوے, کوئی دروازے تو خالی نہ جاوے. جنہ ہو سکے 1 روپے دے سکنا 1 دے دے, 2 دے سکنا 2 دے دے, 10 دے سکنا 10 دے دے. جنہ اللہ نے تینوں عطا فرمایا دروازے تو فقیر خالی نہ جان دے. اس مہینے دے اندر میرے نبی نے ارشاد فرمایا 70 گنا ثواب بتا دیتا جاندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج کچھ لوگ اس غریب نو پیسے دے کے نا زکاة دے پیسے دے کے یا انہی مدد کر کے یا انہوں صدقہ دے کے اوہ تے احسان کر دینا, پیسے دے کے اوہ تے احسان کر دینا کہ میں ایدی خدمت کی تھی. اے بھی یاد رکھا جے کہ تو انہوں دنیا دا مال دے کے ان دی دنیا پہ سوارنا ہے, او تیرا مال لے کے تیری قبر تیرا حشر پہ سوار دے, او تیرا مال لے کے. بلکہ میرے نبی نے ارشاد فرمایا کہ جڑے انسان دے مال دی زکاة ہوندی نا, اے مال دی میل تے کچیل ہوندی, مال دی میل ہوندی جڑی زکاة ہوندی ہے. تے شکر ادا کرے کرو کہ غریب تہاڈی میل لین والا بھی کوئی ہے تے کسی نو زکاة دے کے کسی دی خدمت کر کے کسی دا کہتے احسان مندی نہ کریا کرو. اے نہ سمجھا کرو کہ میں بڑا ذہین تے میری وجہ تو کاروبار پہ چل دے نہیں. اللہ بڑا علیم بذات صدور ہے. اللہ نے فرمایا کہ میرے راہ دے اندر جہاد کرو تے جہاد کس طرح کرو. اللہ فرمایا مال دے کے بھی جہاد کرو تے جان دے کے بھی جہاد کرو, مال دے کے بھی جہاد کرو تے جان دے کے بھی جہاد کرو. اللہ نے جو جہاد کا حکم فرمایا اس جگہ تے اللہ نے پہلے مال دا ذکر فرمایا پھر جان دا ذکر فرمایا. تے اللہ نے فرمایا میں ویکھنا چاہنا جڑا بندہ مال نہیں دے سکتا وہ جان کیویں دے سکتا, جڑا بندہ میرے راہ چ مال نہ دے سکے وہ جان کیویں دے سکتا ہے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت موسیٰ علیہ السلام دا دور دا واقعہ نا,
آپ جا رہے سن تے بندہ دوڑ کے آیا انہیں کہا یا نبی اللہ بڑی بھوک تے بڑے فاقے نے تے تسی اللہ دی بارگاہ وچ جا رہے ہو تے اللہ نو عرض کرنا کہ میری زندگی دا جتنا بھی میرے مقدر دا رزق مینوں اکو واری عطا کر دے ایک واری تے رج کے کھا لواں اللہ نے انہوں اکو واری رزق عطا کیتا کچھ وقت گزرا تے موسیٰ علیہ السلام دے کولوں دی گزرے دوبارہ پھر تے آپ نے دیکھا اوتھے پیاں دیگاں پکدیاں نے تے لنگر کھانا کھلے لوگ لنگر کھائی جا رہے آئی جا رہے تے جائی جا رہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ کی وجہ ہے انہوں تے اکو وار عطا کر دیتا تے ہن تے لہراں بہراں پیاں ہوندیاں نے ہور عطا کیتی جانا وجہ کی ہے اللہ کریم نے فرمایا موسیٰ علیہ السلام میرا بندہ بڑا ہی سیانا ہے عرض کیتی یا اللہ وجہ کی اللہ نے فرمایا انہیں مقدر دا اکو وار عطا کر دیتا انہیں جو کھانا سی کھا لیا انہیں خیال آیا میں ہی غریبی دی زندگی دیا گزار کھادا پکایا انہیں میرے بننے تو بڑھ دیتا تے اللہ فرمایا میں سخی بن کے وہ کھاندا سی تے میرے تو وڈا تے سخی کوئی نہیں میں انہوں 10 گنا کر کے دیتا انہیں او بھی میرے بننے تو بڑھ دیتا میں پھر 10 گنا کر کے دیتا انہیں او بھی میرے بننے تو بڑھ دیتا تے اللہ فرمایا ہن او کردہ چڑھائی جاندہ تے میں لئی جانا او چڑھائی جاندہ تے میں لئی جانا اپنے مالک نہ سودا کر تیرا مالک دنیا دار نہ سودا کرے تے گھاٹا پہ سکتا ہے مالک نہ سودا کرے تے گھاٹا پہ سکتا نہیں میاں زاں فرمان دینے مالاں والے اے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے جہانی سخی کنگال نہیں ہوندے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عمر فاروق ابن فالودہ خارے سن ایک فقیر آیا انہیں آپ دی بارگاہ چ عرض کی تھی کہ بڑی بھوک لگی آپ نے انہوں فالودہ دے دیتا یاد رکھا جی فالودہ اس ویلے بادشاہوں بھی کدے کدے نصیب ہوندا سی اس ویلے دی سوغات سی فالودہ آپ دے بارگاہ دے اندر فقیر آیا انہیں صدا کی تھی فالودہ ہی انہوں دے دیتا کول ایک بندہ کھڑا ہے انہیں کہا حضور اینو کی پتہ کہ میں کی کھادا ہے اس فقیر نو کی پتہ کہ میں کتنی قیمتی چیز کھا لی اینو کی پتہ کہ میں کی کھادا ہے تے عمر فاروق فرمان لگے اینو نہیں پتہ تے جن دے واسطے دیتا انہوں تے پتہ نہ میں کی پہ دینا میرے مالک نو تے پتہ نہ میں کی پہ دینا اللہ نے فرمایا انسان اونی دیر تک نیکی تے بلائی نو نہیں پہنچ سکتا جن دیر تک میرے راہ دے اندر او چیز نہ دے جڑی اینو چنگی لگ دی اسی اللہ دے نا تے کپڑے دین دی واری آنی تے پرانے کپڑے دینے ہیں اپنا پرانا سوٹ اٹھا کے سی کہنا اللہ دے نا تے دے دیو پرانی جتی اسی کسے غریب نو دینے ہیں نوی نہیں دین دے تے اللہ فرمایا او چیز جد تک تو نہ دے میں جڑی تینو چنگی لگ دی اپنے واسطے تے میں چنگا سوٹ پسند کراں تے غریب دی واری آوے تے میں کہا جی پرانا ہی دے دیو اپنے واسطے تے میں اچھے جتی پسند کراں اچھے برینڈ دی پسند کراں تے جدو اللہ دے نا تے دین دی واری آوے تے میں کہا جی پرانی دے دیو اللہ فرماندا اونی دیر تک تو نیکی تے بلائی نو نہیں پہنچ سکدا جنی دیر تک میرے راہ چ او چیز نہ دیویں جڑی تینو چنگی لگ دی اس واسطے اللہ دے راہ تے بھی او دینا ہے جیڑا تینو چنگا لگدا ہے اچھا دینا ہے حضرت یوسف علیہ السلام دا دور پاک تے آپ دے دور میں قحط پہ گیا لوگوں نو کھان واسطے کچھ نہیں پہ ملدا خزانے چ غلہ بھی ختم ہو گیا وقت دے بادشاہ صاحب غلہ ختم ہو گیا تے کھانا کھان دی واری آدھے نا یوسف علیہ السلام دی تے آپ دے سامنے بڑے بڑے لذیذ کھانے رکھے جاندے نے تے آپ بس ایکو لقمہ اٹھا کے کھا کے تے فرماندے نے اٹھا لو ایک لقمہ کھاندے نے اتنے لذیذ کھانے چوں
تے پوچھن والے نے پوچھا حضور گل کی لوگوں کو کھان واسطے نہیں ملتا تو ہڈے سامنے اتنے لذیذ کھانے تے کھاندے کیوں نہیں؟ آپ نے فرمایا ایک لقمہ کھا کے اس واسطے پیچھے کر دینا وا کہ مینوں بھوکاں دی بھوک دا احساس رہے، میں بھوکا رہواں تے مینوں پتہ لگے کہ بھوک دا احساس کی ہوندا ہے۔ غریب جڑا رات نو بھوکا سوندا اون دے وقت تے ویلا کیویں گزردا ہے؟ اے جڑا مہینہ روزیاں دا نا اللہ فرماتا اے بندے میرے کہنے تے چھڑنا ایک مہینے حلال بھی روزہ رکھنا، میرے کہنے تے ایک مہینہ حلال بھی چھڑ دے تے فرمایا پھر شام ویلے تینوں ایسیاں نعمتاں کھواواں گا جڑیاں تو سارا سال ویکھیاں بھی نہیں ہونگیاں۔ اے افطاری دے وقت ویکھ لینا اللہ کیسیاں نعمتاں عطا کردا روزے دار نوں۔ حضرت بشر حافی رحمت اللہ علیہ اللہ دے بہت بڑے ولی گزرے نے، سردیاں دی یخ بستہ رات تے رات نو سون دا ویلا ہونا تے آپ اپنے جسم تو کپڑے اتار کے تے کلا تہمت بن لیندے سن، کپڑے اتار کے تے تہمت بند کے سونا۔ تے کسی نے دیکھ کے عرض کی حضور وجہ کی ہے؟ آپ فرمان لگے اتنی سردی ہے تے میں کپڑے اتار کے اس واسطے کلی چادر بن کے لیٹیا ماں کہ مینوں جنہاں لوگوں کو کپڑے نہیں، جنہاں کو پہننے واسطے جسم تے پورے کپڑے کوئی نہیں، جنہاں کو گرم لباس کوئی نہیں، مینوں انہاں دی سردی دا احساس رہے، میں اس واسطے اپنے جسم نوں ادھے تے تہمت بن لینا، ان تو کپڑے اتار دینا۔ بھوک دی بھوک دا احساس تے اس ویلے ہوندا جدوں انسان نے روزہ رکھیا ہوندا ہے، جدوں اندے جسم دے اندر اندے پیٹ دے اندر روزے دی وجہ تو بھوک دی وجہ تو گرمی لگدی ہے نا، میدا اور پیٹ گرم ہو جاندا ہے۔ اللہ فرماندا اس واسطے روزے دے رہا ہاں کہ تینوں پتہ لگ جائے جدوں انسان بھوکا ہوے تے اس ویلے اندے تے کی گزردی ہے۔ اے روزے سانوں احساس دلان واسطے آ رہے، بھوک دی بھوک دا احساس۔ تے میاں تاں فرماندے نے مفت نعمت، نعمت یعنی نعمت، مفت نعمت اے ملدی جس نو تے او نا قدر پچھانے، مر مر کے ہاتھ آوے جس نو تے اوہی قیمت جانے، مر مر کے ہاتھ آوے جس نو تے اوہی قیمت جانے۔ جس بندے نے غریبی ویکھی ہوئے نا، جس بندے نے مال بڑی محنت نہ کمایا ہوئے تے بڑی مشکل دے نال بچوں دا پیٹ پالدا ہوئے انہوں پتہ ہوندا رزق دی قدر کی ہے، تے جس بندے کول وافر مقدار وچ ہوئے نا انہوں قدر نہیں ہوندی اس رزق دی، اس صحت دی قدر تے اس ویلے ہوندی جدوں اے بیمار ہوندا ہے، جدوں انسان بیمار ہوندا پھر پتہ لگدا کہ صحت کتنی بڑی اللہ دی نعمت سی۔ انسان جدوں بڈھا ہوندا تے اس ویلے پتہ لگدا کہ جوانی کتنی بڑی نعمت سی۔ جدو انسان تے غربت آ جائے تو اس والے پتہ لگتا ہے کہ اللہ دا دیتا مال کیڑی بڑی نعمت سی۔ انسان تیرے کو اللہ دی نعمتاں نے انہاں دا خیال کر، انہاں نوں اچھی جگہ تے لگا تاکہ تیرا رب راضی ہو سکے۔ لو بھی آخری گل سماعت فرما لو، جاگ دے ہو دے بولو سبحان اللہ۔ ایک صحابی میرے آقا دی بارگاہ وچ حاضر ہوئے تے عرض کیتی یا رسول اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، میرے آقا فرمایا کی کیتا ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں نہ روزہ توڑ بیٹھا، روزہ توڑ بیٹھا تے ایدہ کفارہ کی ہے، مینوں معافی کیویں ملے گی؟ میرے نبی نے ارشاد فرمایا انج کر 60 مسکیناں نوں کھانا کھلا، 60 مسکیناں نوں کھانا کھلا تیرا کفارہ ادا ہو جائے گا۔ آکھیا کملی والے غربت کی نہیں ہے، آپ نوں کھان نوں نہیں ملتا تے 60 نوں کیویں کھلاوا؟ میرے نبی نے ارشاد فرمایا پھر اس طرح کر 2 مہینے دے روزے رکھ، 2 مہینے دے روزے رکھیں گا تیرا کفارہ ادا ہو جائے گا۔ تے آکھیا کملی والے ایک نہیں نبھیا تے 2 مہینے دے کون رکھے گا؟ ایک نہیں بھانا مشکل ہو گیا تے 2 مہینے دے کون رکھے گا؟ میرے آقا مسکرا پہ سرکار نے فرمایا بیٹھ جا، او صحابی بیٹھ گئے، تھوڑی دیر گزری تے میرے آقا دی بارگاہ وچ کسی نے نا کھجوراں دا تحفہ پیش کیتا، کھجوراں دا ٹکرا میرے نبی دی بارگاہ وچ آیا، میرے نبی نے آواز دے کے آکھیا او صحابی کتھے ہے بھائی؟ اور جن نے مسئلہ پوچھا سی او صحابی کتھے نے؟ صحابی میرے نبی دی بارگاہ وچ حاضر ہو گئے، میرے آقا نے فرمایا جا میرے غلامہ کھجورا لے جا، میرے آقا نے فرمایا جا کے مدینے دے غریباں چ ونڈ دے تیرا کفارہ ادا ہو جائے گا، میرے آقا نے فرمایا جا غریباں چ ونڈ دے
وڈا غریب کو نہیں تے محمد تو وڈا امیر ہی کوئی نہیں فرمایا جا آپ کھالا تے اپنے بچوں کو کھلا دے تیرا کفارہ ادا ہو دے گا نبی پاک علیہ السلام دے غلام پوچھتے کیا ہو کہ آقا ہمیں کیا دیتے ہیں پوچھتے کیا ہو آقا ہمیں کیا دیتے ہیں پوچھتے کیا ہو کہ آقا ہمیں کیا دیتے ہیں کیا یہ کم ہے کہ وہ بندے کو خدا دیتے ہیں کیا یہ کم ہے کہ وہ بندے کو خدا دیتے ہیں اے روزہ بھی آ رہا رمضان دا مہینہ آ رہا اے مالک نہ صلح کران واسطے آ رہا بھائی اپنے گناہاں دی معافی لین واسطے اے مہینہ آ رہا اپنے روح سے رب نو منان دا اے مہینہ آ رہا ہے ایسی گناہ کر لینے ہیں نہ چاہندہ بھی گناہ کر لینے ہیں نہ چاہندہ پھر گناہ ہو جاندہ ہے اے مہینہ آ رہا بھی اپنے مالک نو منان دا حضرت شیخ شبلی جا رہے سن حج کرن واسطے تے راج ڈاکو پہ گئے تے ڈاکووں نے سارے کافرے دا مال لٹ کے نا تے او مال لٹیا لے جا کے تے ڈاکووں نے اپنے سردار دے سامنے کچھ کھانا پیش کیتا اس لٹے مال وچوں تو ڈاکووں دا سردار کہنے لگا پیچھے کر لو میرا روزہ ہے ڈاکووں دا سردار کہنے لگا میرا روزہ ہے تے شیخ شبلی تو کول جا کے فرماتا مارنا ڈاکیاں تے رکھنا روزے ہیں ڈاکے مارنا تے روزہ بھی رکھنا ہے تو ڈاکو بول کے کہنے لگا جی ایک ڈاکے مارنا ہے میرا پیشہ تے روزہ رکھا ہے ادنا صلح کرنے واسطے روزہ رکھا ہے رب نہ صلح کرنے واسطے تے آپ فرماتے نے میں حج کرنے واسطے گیا تے میں ویکھیا او بندہ خانے کعبہ دے پردے پھڑ کے نا او ڈاکوں دا سردار تے روئی جاوے تے نالے آکھے لبیک اللہم لبیک یا اللہ میں حاضر ہاں تے آپ فرماتے نے تو ایتھے تو تے او ڈاکوں دا سردار نہیں جنہاں نے ڈاکہ ماریا سی تے رو کے کہنے لگا شیخ شبلی میں تنوں کیا سی نا کہ روزہ رکھے ادنا صلح کرنے واسطے روزے نے میری رب نہ صلح کروا دیتی ہے میرا رب میرے تے راضی ہو گیا تے انہیں میں اپنے گھر چ بلا لیا آگ بھی اے رمضان مبارک دا مہینہ تے اے روزے رب نہ صلح کران واسطے آئے نے بھائی اپنے روح سے رب نو منان واسطے اے مہینہ آ رہا اس مہینے دا اہتمام کرنا قرآن مجید تلاوت کرنا زیادہ تو زیادہ اور جڑا وقت ملے مسجد اللہ دے گھر چ وقت گزارنا اللہ دی بارگاہ چ دعائے اللہ حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا